الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علیک یا رحمت للعالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وارحمنا فإنک خیر الراحمین وفی مقام آخر واخفضنا فإنک خیر الحافظین صدق اللہ مولانا العظیم۔ درود شریف پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ ایک مرتبہ پھر محبت دے نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا مراد المشتاقین وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین۔ معزز حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا فضل و کرم ہے کہ اسی پھر اس دے پاک گھر دے اندر جمعۃ المبارک دے مقدس اجتماع حاضر ہاں۔ اللہ سب دا آیا اپنی بارگاہ قبول فرمائے۔ اللہ اپنے محبوب دا وفادار امتی بنائے۔ ساڈیاں زندگیاں، ساڈا ایک ایک سانس، یہ سب سرکار دے کرم نال چل رہے ہے، اللہ دی عطا نال چل رہے ہے۔ اللہ رب العزت ساڈیاں زندگیاں وچ، ساڈے اعمال صالحہ وچ برکتاں پیدا فرمائے۔ میں نے گزشتہ خطبات دے اندر حضور دے عشاق دی بات چھیڑی کہ وہ لوگ جنہاں نے اللہ اور اللہ دے محبوب نال وفا کی تھی، پیار کیتا، انہاں دی جولی چ اللہ نے کرم دا خیر کس طرح ڈالیا۔ یہ اللہ دی سنت ہے کہ جو بھی اللہ نو دلوں یاد کردا ہے اللہ وہ دی مدد کردا ہے، اللہ اس دے اپنے کرم دے دروازے کھول دیندا ہے۔ اور مدینے والے دی بھی یہی عادت ہے، جو رسول اللہ دی بارگاہ وچ التجا کردا ہے، صدا کردا ہے، کملی والا اپنی کرم دی چادر وچ لپیٹ لیندا ہے۔ حضرات محترم، روایات چاہتا ہے کہ بادشاہ بیمار ہو گیا، دنیا جہان دے علاج کرائے، مگر مرض بڑھتا گیا جوں جوں دوا کی۔ بادشاہ بہت اچھا سی، بڑا رحم دل سی، رعایا دا بڑا خیال رکھن والا سی۔ بادشاہ رو کے کہندا میرا دل کردا سی میں کچھ عرصہ اجے زندہ رہندا اور اپنی رعایا دی خدمت کردا،
کیا میری اس مرض کا کوئی علاج نہیں ہے؟ بہت بڑا حکیم سی انہیں آخیا علاج تو ہے مگر بہت مشکل ہے۔ بادشاہ نے کیا میرے واسطے کی مشکل ہے، کی علاج ہے؟ حکیم کہنے لگا علاج یہ کہ 8-10 سال دی عمر دا ایک بچہ ہوئے، انہوں ذبح کر کے وہ خون وچ دوائی بنائی جائے، وہ نال تیری مرض جا سکتی ہے، تو بچ سکنا۔ بادشاہ پریشان ہو گیا۔ ساڈا زمانہ ہوندا تے کہندے اسی روز 1000 بندے باہر چھڑنے ہیں، کی ایک بچہ اور پکڑ لو۔ کرونا دے کیس وچ پا دیو، لیکن نہیں، وہ رحم دل سی، مگر یہ بھی بڑا خیال سی کہ اللہ کرے کوئی ایسی صورت نکل آوے کہ میں بچ جاؤں اور میں رعایا دی خدمت زیادہ کر سکاں۔ چند سپاہیاں نو بلا کے کیا کہ جاؤ میری سلطنت وچ پھرو، میری جان بچان واسطے کوئی والدین ہیں کہ جو اپنا بچہ قربان کرنے واسطے تیار ہو جاؤں، مگر زبردستی نہیں کرنی۔ سپاہی چلے پہ، جدے کول جان وہ آکے چلو دفع ہو جاؤ بھائی، میں اپنا بچہ دے ہوں، بادشاہ مردہ مر جائے، میں اپنا بچہ کیوں دے ہوں؟ سپاہی پریشان ہو کے پھر رہنے بڑیاں لوگوں کو گئے، مگر کوئی بھی بیٹا دین واسطے تیار نہ ہویا۔ جنگل چ گزر رہے سن، ایک جھگی سی، باہر چارپائی تے بڈھی بڈھا بیٹھے سن، 8-10 سال دی عمر دا ایک بچہ کھیل رہا سی۔ سپاہیاں نے جا کے پوچھیا کہ جناب تھوڑا کی حال ہے، ٹھیک ہو؟ انہاں کہ اللہ دا بڑا کرم ہے، سانو کوئی دکھ نہیں، کوئی پریشانی نہیں، اسی جنگل وچ رہنے ہیں، یہ باوجود سانو کوئی چوری دا خطرہ نہیں، اس واسطے کہ ساڈا بادشاہ ساڈا محافظ ہے، ساڈا خیر خواہ ہے، بہت خیال رکھتا ہے، اللہ بادشاہ دا سایہ دیر تک رکھے۔ سپاہی کہنے لگے بزرگو جس بادشاہ واسطے دعاواں پہ منگ دیو نا، وہ تو چند دنوں دا مہمان ہے، انہاں آخیا ایسے بادشاہ دا علاج کراؤ نا، علاج کیوں نہیں کراندے؟ سپاہی کہنے لگے بزرگو علاج تے ہے مگر تھوڑا مہنگا ہے، مشکل ہے۔ بڈھی بڈھا کہندے نے ساڈا بادشاہ بڑا چنگا، دسو علاج کی ہے؟ انہاں آخیا جڑا تھوڑا بچہ پیا کھیڈدا ہے نا، اس عمر دا بچہ ہوئے، وہ خون وچ دوائی بنے تے پھر بادشاہ بچ سکدا ہے۔ اپنی اپنی سوچ، اپنی اپنی فکر، بڈھی بڈھا آپس وچ کہن لگے پچھلی عمراں سانو اللہ نے بیٹا عطا کیتا ہے، انہیاں خوشیاں تے ایسا نہیں دیکھنیاں، اسی کل اکھاں میٹ جاؤں گے، اسی یہ قربانی نہ دے دئیے، اگر بادشاہ بچ گیا پوری رعایا دا بھلا ہو جائے گا۔ بچے نو سینے لایا، پیار کر کے سپاہیاں دے حوالے کر دیتا، لے جاؤ ساڈا بچہ، یہ خون دوائی بناؤ اور بادشاہ نو دیو، اللہ کرے بادشاہ بچ جائے۔ رعایا نال بہت پیار کرتا ہے، حکمران اچھے ہون تے پھر رعایا دی سوچ بھی بدل جاندی ہے، وہ اپنا بیٹا دین واسطے تیار ہو گئے اور سپاہیاں دے حوالے کر دیتا ہوں۔ سپاہی بچے نو لے کے بادشاہ دے دربار آ گئے، کہنے لگے کم بن گئے جی، یہ بچہ مل گیا ہے۔ بادشاہ
ਕਹਿੰਦਾ ਬੁਲਾਓ ਕਸਾਈ ਨੂੰ, ਬਰਤਨ ਵੀ ਮੰਗਾਓ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਖੂਨ ਜਮਾ ਕਰਨਾ। ਭਰਿਆ ਹੋਇਆ ਦਰਬਾਰ ਹੈ। ਵਜ਼ਰਾ ਬੈਠੇ ਨੇ, ਕਾਬੀਨਾ ਦੇ ਮੈਂਬਰਾਨ बैठे ने, बड़े बड़े उमरा बैठे ने, बादशाह का दरबार लगा है, खुशी मनाई जा रही है। बादशाह बच जाएगा जी, बच्चा मिल गया, इधर खून में दवाई बनेगी, बादशाह बच जाएगा। तवज्जो हजरात, कसाई भी आ गया, बर्तन भी रख देता गया। बादशाह भी ज़हनी तौर खुश है, चलो ठीक है, मैं बच जाऊंगा, कुछ अरसा जिंदा रहांगा, रियाया दा बेहतर ख्याल रख सकांगा। तड़प जाओगे। वो जो बच्चा सी ना, वो दरबार च खलोता है। पहले वो अपना उन्हें सर झुकाया, सब दियां नजरां बच्चे वाल लगियां ने, सर झुकाया, फिर सर उठाया, फिर पूरे मजमे वाल नजर फेरियां, एक एक दे चेहरे नूं वेख रहे हैं। बादशाह बड़े गौर नाल बच्चे दी अदावां वेख रहे हैं। फिर मासूम बच्चे ने बादशाह वाल गौर नाल देखिया। एक लम्हा नहीं गुजरिया ते मासूम बच्चे ने आसमान वल वेखे। अल्लाहु अकबर। आसमान वल वेख के रो पिया। थोड़ी देर गुजरी है, जे रोंदा पिया सी ते बादशाह अपने तखत तो उठिया ते ताज ला के बच्चे ने पैरों से रख के कहना, बस कर, मैं ठीक हो गया, मेरी मर्ज खत्म हो गई है, बस कर बेटा। मगर ये दस, ये तेरियां अदावां बड़ियां अजीब सन। पहले तू नीचे वेखिया, फिर तू सारे मजमे वाल वेखिया, फिर तू मेरे वाल वेखिया, फिर तू ऊपर वेखिया, गल की? मुसलमानों तलब जाओगे। मासूम बच्चा कहने लगा, बादशाह सलामत। सब तो पहले मैं नीचे वेख के सोचे, मां बाप ते अपनी जान नालों वध के औलाद नाल प्यार करते ने। मेरे कैसे मां बाप ने जिन्हां मैनू तुहाडे अगे दे दिता, मां बाप ने भी मेरे नाल प्यार न कीता। फिर मैं रियाया वल वेखिया, वजीरां वल वेखिया, अमीरां वल वेखिया, इन्हां दे भी बच्चे होणगे, इन्हां विच कोई भी नहीं जिहड़ा मेरी जान बचाने की कोशिश करे। बादशाह ना मार इनू, ना ज़िबा कर। फिर बादशाह मैं तेरे वल वेखिया, बादशाह ते कौम दा बाप हुंदा है, तू कैसा बाप है अपनी जान बचाने वास्ते मैनू ज़िबा करना चाहते? तेनू भी तरस नहीं आया? फिर सारे दरवाजे छोड़ के मैं अपने रब नाल लो लगा दी। मैं अर्ज की है, करीम अल्लाह, मां बाप ने दे दिता है, कोई मैनू छुड़ाने वाला नहीं, कोई बचाने वाला नहीं। बादशाह अपनी जान बचाने वास्ते मैनू ज़िबा कर लिए। ऐ दिलां दे राज जानने वाले, क्या तू भी नजरा फेर गया? वरहमना फइन्नका खैरुर राहिमीन। वख्फज़ना फइन्नका खैरुल हाफ़िज़ीन। या अल्लाह मेरे ते रहम कर दे, तेरे तो बड़ा रहम करने वाला कोई नहीं। या अल्लाह मेरी हिफाजत कर, तेरे तो बड़ा मुआफिज कोई नहीं। जो दिल दियां तारा रब नाल मिलाइयां ने, मेरे रब ने तेरी मर्जी दूर कर दी है, तेरी तकलीफ ही खत्म कर दी है।
تیرا کرم جو شے ذی وقار ہو جائے، تیرا کرم جو شے ذی وقار ہو جائے، گدائے خاک نشی تاجدار ہو جائے، گدائے خاک نشی تاجدار ہو جائے۔ یا اللہ تو بھی نظراں پھیر گئی ہیں، تو بھی دیکھ رہے ہیں نا، مینوں ذبح کرنا چاہتے نے مالک، میں سارے دروازے چھڑ کے ہن تیرے دروازے تے صدا پیا دینا کہ فضل تیرے دی آس کریمہ تے اور غرور نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو ہوئی۔ محمد ابو بکر صاحب چشتی، کیا بات ہے۔ رحمت دامی پا خدایا تے باغ سکا کر ہریا، بوٹایا سے امید میری دا کر دے میوے بھرے، بوٹایا سے امید میری دا کر دے میوے بھرے۔ میری التجا میرے رب نے سنی تے بادشاہ رب نے تیری بیماری ختم کر دیتی۔ تے بادشاہ نے کیا بیٹا تیری دعا رب نے قبول کی تھی، میری مرض ختم ہو گئی، میں تے ویسے ہی مر جانا سی، تیری وجہ تو بچے، اج تو بعد اے تاج میں تیرے سر تے رکھنا، ملک دا بادشاہ بھی تو ہے۔ پتہ لگ گیا جدو رب نو سچے دلوں بلائیے نا تے پھر اللہ ضرور چولی چ خیر پاوندا ہے، خدا کرم کردا ہے، خدا مہربانیاں کردا ہے۔ لوگوں اساں دعاواں کرنا چھڑ دتیاں نے، یا اس میں یار دیاں ساڈیاں دعاواں نہیں رہیاں، اسی اس قسم دیاں دعاواں کری۔ خدا دی قسم ہے اللہ تے بڑا رحمان ہے، بڑا رحیم ہے۔ حضرت میاں میر رحمت اللہ علیہ لاہور والے بہت مستجاب الدعوات سن، جیڑی بات منہ چوں نکلی بس لوہے تے لیک کے جی پوری ہو گئی۔ آپ نو کھانسی لگ گئی، میاں میر صاحب شدید کھانسی، تے ساری رات بہ کے نا تے کھانسن کھنگ دے رہن، تے بڑھی ماں بڑی پریشان ہوندی ہے، تے ماں کہندی ہے اوے میاں میر جدوں اللہ تیری گل نہیں موڑدا تے تو اپنی صحت واسطے دعا کرنا یار، کیوں نہیں دعا کردا؟ تو ایک باری کہنا ہے اللہ تعالیٰ تیری کھانسی ٹھیک کر دینی ہے، تو دعا کیوں نہیں کردا؟ میاں میر صاحب رو کے کہنے لگے امی بس ٹھیک ہے، میں جس حال وچ ہاں مینوں رہن دیو۔ ماں نے آکھیا نہ تو آپ سونا نہ مینوں سون دینا، ساری رات تو جاگنا ہے، دعا کر۔ اما میں جس حال وچ ہاں میں خوش ہاں، میرے کول تسی یہ دعا نہ کرو۔ مسلمانوں ماواں بڑیاں عظیم ہوندیاں نے، ماواں دل رب نے بڑے نرم بنائے نے۔ ماں نے ایک تجویز سوچی، میاں میر آکھے نہیں لگتا پیا، گل نہیں کرتا تے اپنے واسطے دعا نہیں کر رہا، چلو جی کوئی ہیلا کرنے ہیں۔ تے میاں صاحب دے دربار سینکڑوں بندے روز دعاواں کران آن، عورتاں بھی مرد بھی، تے دعاواں کران واسطے۔ تے مائیو رکی کیتا برقع پا کے نا تے عورتاں دی صف وچ بہ گئیاں۔ میاں صاحب نے فرمایا بی بی تو کی کہنا چاہنی ہے؟ اے میاں جی میرا پتر ہے، انہوں کھانسی بڑی سخت ہے، تسی دعا کرو نا اللہ میرے پتر دی کھانسی ٹھیک۔ آپ نے فرمایا یا اللہ دے پتر دی کھانسی ٹھیک کر دے۔ دعا کرن دی دیر سی اپنی کھانسی ٹھیک ہو گئی۔
کیونکہ ماں نے تے ہیلے نال دعا منگا لی اپنے پتر کو. ساری رات نہ ڈٹ کے ستے, ماں بھی ستی. صبح ہوئی تے ماں کہندی ہے شکر ہے میرا ہیلا کم آ گیا. میاں میر کتنے آرام نال تو راتی ستا ہے, تے میں بھی آرام نال ستی ہوں. ساری ساری رات تو کھانسدا رہندا سی. تے مسلمانوں میاں صاحب رو کے کہن لگے اماں یہ دعا کل تساں کرائی سی؟ ہاں پتر میں ہی ہیلا سوچیا سی, اون تو کردا نہیں, تے چلو میں ایک ماں بن کے اپنے بچے واسطے دعا کرا لواں تے رب تیری دعا. تے آپ نے فرمایا اماں تساں بڑی زیادتی کیتی. ماں نے آخیا زیادتی کیتی؟ تو آرام کیتا ہے, نیند کیتی ہے, ساری رات ستا ہے, میں بھی ستی ہوں, تے تو کہنا زیادتی؟ میاں میر دی چیخ نکلی. فرمان لگے ماں تانوں کی دساں اس کھانسی وچ کی مزہ سی. دنیا راتی سوندی سی, میں ساری رات کھانسدا رہندا سا. کھانسدیاں ایک ایسا وقت بھی آندا سی میرا رب میرے کو پوچھدا سی میاں میر کی حال ہے. اسے خوشی وچ نہ میں ساری رات اللہ کا شکر ادا کردا سا, یا اللہ تو میرا حال پوچھے نا, تیری مہربانی ہے. میں تے اس خوشی وچ ساری رات مست ہو کے پھردا سا کہ ٹھیک ہے میرے رب نے میرا حال پوچھے. بنی اسرائیل دے دور دا ایک بندہ انہیں 70 سال اللہ دی بندگی کی تھی. کتنی؟ 70 سال اللہ دے دربار سب کچھ کر کے بھی آکھو کچھ نہیں کیتا. کدے تکبر نہ کریو, نحوت دا شکار نہ ہو جاوے ہو. 70 سال جنہیں روزے رکھے, راتی نفل پڑے, غریباں دا بھلا کیتا, دکھیاں نے دکھ مٹائے, ہر نیکی کیتی. 70 سال. تے ایک دن کہنے لگا میں اللہ دی بندگی دا حق ادا کر دیتا ہے, ایک لمحہ ضائع نہیں کیتا. جنہیں روزے رکھے نے, رات بندگی کیتی ہے, میں حق ادا کر دیتا ہے. اے جملہ رب نو تے نہیں نہ پسند. اس دور دے جڑے نبی سن, اللہ نے فرمایا جبریل جا میرے نبی نو جا کے میرا سلام کہہ, تے میرے پیغمبر نو کہہ دے تیرے فلانے امتی نے اے گل کیتی ہے, تے جا کے میرا پیغام دے 70 سالہ عبادت تباہ ہو گئی ہے, میں پھیر دیتا پانی, تیرا کوئی سجدہ قبول نہیں. تکبر کرنا, حق ادا کیتا. یہ بری خبر سنان واسطے وہ نبی چل پے. وہ مسلمانوں ایمان نال دسو اگر یہ واقعہ حضور دے کسی امتی نال ہوندا تے نبی پاک بری خبر سنان واسطے جاندے؟ میرا نبی سجدے پہ کے کہندا یا اللہ انسان نے غلطی کر بیٹھے نا, میں معافی منگ لے دے والوں. یا اللہ میں انہوں نے بری خبر سناواں تیری 70 سالہ بندگی تباہ ہو گئی ہے. مگر نبیاں دے اپنے مزاج نے. اللہ دے نبی گئے, روایات وچ اوندے نے ویکھیا اللہ دا پیغمبر آ رہا ہے, کھڑا ہو گیا, استقبال کیتا, چارپائی تے چادر بچائی, 7 بسم اللہ جی آیا, بڑی مہربانی حضور, بڑا کرم, غریب خانے نے نوازیا. جا فرمایا بھائی گل سن, میں کوئی خوشی دی خبر لے کے نہیں آیا, تیرے واسطے بہت بری خبر ہے. انہیں آخیا کی؟ آپ نے فرمایا جڑا تو آکھے نا کہ میں بندگی دا حق ادا کر دیتا ہے, رب ناراض ہو گئی. 70 سالہ عبادت تے قلم پھر گئی ہے, اللہ کہندا سب تباہ ہو گیا تیرا. حیران ہو جاؤ گے ایک گل سن کے, وہ بندہ نچن لگ پیا, رقص پیا کرے. اللہ دے نبی نے آخیا میں تین خوشخبری نہیں سنائی, بدخبری سنائیے. رب ناراض ہو گئی, 70 سالہ بندگی تیری تباہ ہو گئی, تے تو پہلا پیا پانا تے بنگڑے پیا مارنا ہے. انہیں آخیا یا نبی اللہ, او رب میں بندہ, میرا کم سی بندگی کرنا, خدا کم سی قبول کرنا, قبول کرے تے کرے, نہ کرے تے نہ کرے, وہ مالک ہے. میں تے نچدا اس گل تے پیا, پوری زبان تے میرا نام تے آ گیا ہے نا.
انہوں یہ تے پتہ ہے نا میں بندگی کیتی ہے انہی زبان تے میرا نام آ گیا میں اس سے گھنٹے خوش ہوں قدرتی آواز آئی جبریل یا اللہ حکم واپس جا میرے نبی نو کہہ دے اپنے غلام نو آنکھ اے جڑی گل ہن کیتی ہے نا تیرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا کیے تھے نماز پیر محمد ابو بکر صاحب چشتی لوگوں اپنے رب دے دربار جھکو زاریاں کرو التجاواں کرو خدا دی قسمیں ہوتے تھوڑی جان دے بھی قریب ہے اللہ فرماندا ہے وفی انفسکم افلا تبصرون فرماندا میں تھوڑیاں جاناں وچ موجود ہاں پر تسی ویکھ نہیں سکدے اللہ ایڈا قریب ہے نبی پاک فرماندے نے بندہ ایک واری کہندے نے یا اللہ تے 70 واری اللہ کہندے لبیک یا عبدی وہ میرے بندے میں حاضر ہوں تو کی کہنا چاہنا ہے اور اللہ بطور تفاخر فرشتیاں نو کہندا ہے فرشتیو ویکھو اے میرا بندہ اے جاندا ہے نا کہ میں ہی دا رب ہاں اے جاندا ہے نا میں ہی دعا قبول کرنی ہے کتنے پیار نال میرے دربار عاجزی کر رہے ہیں زاری کر رہے ہیں دعا دی عادت بناؤ جھک جو اپنے کریم مالک دی بارگاہ چ وہ بڑا کریم ہے وہ بڑا لجپال ہے تو میں عرض کر رہا سا ساڈے تے اللہ دا احسان ہے کہ ساڈا اللہ بھی کریم ہے تے ساڈا نبی بھی کریم ہے اللہ بھی ہے کریم محمد بھی ہے کریم اللہ بھی ہے کریم محمد بھی ہے کریم دو کریموں میں گناہگار کی بن آئی ہے دو کریموں میں گناہگار کی بن آئی ہے مسلمانہ اپنے مقدر تے ناز کر اسی اس نبی دے غلام نہیں ہاں جڑا نبی بددعاواں کر کی عذاب بھی منگ لیندا ہے اسی اس نبی دے غلام ہاں جڑا پتھر کھا کے دعاواں دین والا ہے جڑا امت دے حق وچ شفیق بھی ہے رحیم بھی ہے کریم بھی ہے ادھر اس کا دامن ادھر ان کی جالی ادھر اس کا دامن ادھر ان کی جالی ادھر اس کا دامن ادھر ان کی جالی مبارک ہوئے جے نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ اللہ نو پکارو او بھی سندا ہے رسول نو پکارو او بھی سندا ہے اللہ نو پکارو او بھی مندا ہے رسول نو پکارو او بھی مندا ہے مگر پکار سچی ہونی چاہیے پچھلے جمعے تے میں نے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی لکھی ہوئی دعوت آپ حضرات دے سامنے پیش کی تھی کہ آپ نے نبی پاک نو اپنے ویڑے آن دی دعوت دی تھی اور حضور بڑے کریم نے تو صوفی گل محمد صاحب نے میں نو آکھیا کہ ٹھیک ہے تساں خواجہ غلام فرید صاحب دی دعوت پڑھ کے سنائی تو میرا دل کر دے اگلے جمعے تے تسی اپنی لکھی دعوت بھی تو سناؤ نا کہ تساں نبی پاک نو اپنے گھر کیویں بلایا ہے اور لا الہ الا اللہ محمد رسول اللہ میں اس جمعۃ المبارک دے مقدس اجتماع وچ کلمہ پڑھ کے تھانوں دس رہے ہیں یہ دعوت میں کئی باری پڑھی ہے خواجہ غلام فرید صاحب والی بھی تے اپنی بھی اور کئی باری زہرہ دا بابا میرے ویڑے آیا ہے حضور بڑے کریم حضور بڑے لجپال نے تو ایک مصرع سارے حضرات سمجھ کے میرے نام مل کے پڑھو گے تو پنجابی زبان دی یہ میں دعوت ہے جو میں حضور دی بارگاہ چرز کی تھی شاید اج کس دی قسمت جاگے یہ تے مدینے والا جان دینا حضور نے کس نو خیر پانا ہے میں غلام ہون دے ناتے مدینے دا سگ ہون دے ناتے اپنے کریم آقا نو اپنے ویڑے آن دی دعوت دی تھی
میں امام الانبیاء دی بارگاہ عرض کیتی سخی مدنی ماہی مینڈے گھر بھی آؤ سب بولو سخی مدنی ماہی سخی مدنی ماہی سخی مدنی ماہی مدینے والے آقا بہت سکھ ہے ویکھن دی مکھ چا وکھاؤ سخی مدنی ماہی بہت سکھ ہے ویکھن دی پھر مکھ وکھاؤ یا رسول اللہ بڑی حسرت ہے دیدار دی ایک باری پھر کرم کر دیو پھر اب پا دیو ابو بکر دے کر یا رسول اللہ یا حبیب اللہ کدی آؤ ڈولن غریباں دے ویڑے کدی آؤ ڈولن غریباں دے ویڑے میں کی کرانگا دروداں دے گجرے سلاماں دے تیرے جل جلالو و من والو کا کدی آؤ ڈولن غریباں دے ویڑے دروداں دے گجرے سلاماں دے سیرے آقا کرے سان نچھاور کرم چا کمو سخی مدنی ماہی سخی مدنی ماہی میں کتڑی کمینی تو ساڈی صداواں میں کتڑی کمینی تو ساڈی صداواں اڈی کاندے اندر کتے مر نہ جاوا میں کتڑی کمینی تو ساڈی صداواں اڈی کاندے اندر کتے مر نہ جاواں اے محبوب رب دے چاہن پھیرا پاؤ سخی مدنی سخی مدنی ماہی میں کو جیت کملی کراں انتظار میں کو جیت کملی کراں انتظار جیا جا ویڑے تے آمن بہار جیا جا ویڑے تے آمن بہار کدی میرے گھر آ کے سب دکھ مٹو سخی مدنی ماہی کئی وارا کا سنیرے میں گلے تساں باج جلی نو کوئی نہ جلے کئی وار آقا سنیرے میں گلے تساں باجو جلی نو کوئی نہ جلے خدا واسطے ہن چا لگیاں نبھوہا سخی مدنی ماہی سخی مدنی
اے مدینے دے تاجدار حسنین دے نانا تو ساڈی تے سب تے کرم دی نگاہ تو ساڈی تے سب تے کرم دی نگاہ ابو بکر وی سائیاں دردا گدائے تو ساڈی تے سب تے کرم دی نگاہ ابو بکر وی سائیاں دردا گدائے وسے سونا دربار ٹکڑے چاپاؤ سخی مدنی ماہی مینڈے گھر بھی اس تو بڑی میرے دامن چ کوئی دعا نہیں اللہ سب نو آج راتی رسول اللہ دی زیارت نصیب کرے اللہ سب دیاں دعاواں قبول کرے اللہ اپنا اور اپنے محبوباں دا پیار عطا فرمائے خدا اس مسجد نو آباد رکھے آباد کرن والیاں نو خدا آباد رکھے میرے بھائی غلام مجتبیٰ قادری صاحب نے پہلی مرتبہ زندگی فرمائش کی تھی اور کہنے لگے میری خواہش ہے میں کدھر نیٹ تے تھوڑا خطاب سنے ہیں کہ نبی پاک کدو ویچن والے نال پیار کر دے سن تو میرا دل کر دیا کہ وہ واقعہ سناؤ تو میں آخیا آج مینوں معاف کر دیو چونکہ مضمون میرا ہو رہے زندگی رہی تو انشاءاللہ اگلے جمعے تے پھر کدو بیچاں گے بھائی انشاءاللہ حضور کو کدو خریداں گے انشاءاللہ اللہ مہربانی فرمائے خدا اپنا فضل و کرم کرے آخر دعوانا الحمدللہ